تین چیزاں پہلے پوچھیا نے اور عقل والو دسو وما یستوی الاعمی والبصیر اکھاں والا تے نبینا برابر نے یا اللہ نہیں برابر فرمایا اچھا اے برابر نہیں میں دوجا سوال کرنا ولا الظلمات ولا النور روشنی تے اندھیرا برابر ہے یا اللہ روشنی تے اندھیرا برابر نہیں رب آندہ جے برابر نہیں پھر میں ایک اور سوال کرنا ولا الظل ولا الحرور کیا دھوپ تے سایہ برابر ہے یا اللہ برابر نہیں فرما پھر پکے رہا جے تین چیزاں برابر نہیں نا تے چوتھی بھی پھر برابر ہو سکتے نہیں فرما وما یستوی الاحیاء ولا الاموات فرمایا مردے اور زندے بھی برابر مردے اور زندے ایک جگہ تے میں کیا با مردے زندے برابر نہیں پتا مولوی نے جواب کی دیتا ہے اے وہابیاں دا مولوی آیا بے وقوف جی آندہ ہے کہ مردے اور زندے برابر اسی کدوں آنے برابر اسی آنے نہیں برابر زندہ تھوڑا سن دے مردہ زیادہ سن دے اسی کدوں آنے برابر اسی بھی برابر نہیں مندے اسی آنے جیندہ لکھ دے تے مریا سوا لکھ دا ہوں دے وہ زیادہ سن دے اللہ پاک نے کیسی پیاری بات بیان فرمائی ہے فرما وما یستوی الاحیاء ولا الاموات مردے اور زندے برابر بولو مردے اور زندے برابر